صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. تمام دوست بابا دے بلند صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. ساکو آسرے مٹھ مدنی دے یا رسول اللہ یا حبیب اللہ. ساکو آسرے مٹھ مدنی دے تے ساڑے حال تے کرم ہزار تسن صدیق عمر عثمان علی ساڑے حامد چار یار تسن تے دیما شردے ہوسی افراد تفریم انہوں جلوہ گر سرکار تسن اساتہ بش جیندے سیر پڑھدے ہیں سہید لب حلسن بیڑے پار تسن اساتہ بش جیندے سیر پڑھدے ہیں سہید لب حلسن بیڑے پار تسن. تیرے تو میرے آقا علیہ السلام دی ولادت ہوئی ہے. اسا انسان صرف خوش نہیں ہوئے اللہ دے نبی بھی خوش ہوئے. اور میں چند کو پوچھنا چاہنا کہ چند کیا آنکھیں کہ میں پوچھے آئید تے چند کولوں کسے تینوں عید کرائی ہائی اس آکھیا میری زندگی وچ ایک ہو جائیں رات بھی آئی.